تسا رو پے ہو حسین نہ رونا حسین میرے قبلہ لکھے اتنا رونے جو امام دی آنکھ لگی ہے خواب اجنانے دی زیارت ہوگی فرمید انصافر العراق میرا لال عراق دا سفر کر کلیانی ونجنا بھیڑا نو نال دھیاں نو نال لے شہادت دے بغیر و مقام حاصل نہیں ہو سکتا میرا لال جڑا اللہ نے تیرے واسطے مقدر فرمائے اٹھائے کربلا دا مسافر نانے نو ملن تو بعد حسن مجتبہ دی قبر یہ میرے لفظاً لازماً آکھیا اسی حسن ویر تیری چنگی قسمت تیر وطن تے قبر دی چاہتا مل گئی ہے میں کربلا دا مسافر آخری سلام واسطے آیا مورخین لکھے ہے والماء دی قبر دو ٹرے نہیں جوانوں ٹرے نہیں یقین فرماؤ میں جو کچھ پڑھے نا نانی دی قبر تو آئے اطمینان نال بھرا دی قبر تے آئے اطمینان نال مگر جد ماں دی قبر تو آئے حسین دوڑ دے آئے بج دے آئے صرف دوڑ دے تا نہیں آئے ماں دی قبر تے جھڑ پہ صرف نانی دی قبر تے آئے اطمینان نال بھرا دی قبر تے آئے اطمینان نال ماں دی قبر تو دوڑ دے آئے صرف دوڑ دے نہیں آئے ماں دی قبر تے جھڑ پہ جھڑ صرف نہیں پہ ماں دی قبر نال حسین ہی میں آ لیٹے جی میں چھوٹا بچہ ماں دے پہلو نال اماں مسافر پتر در صدا اماں کربلا دے مسافر در سلام ہوئی اماں میں آخری سلام کرن آیا پچھن آیا تیریاں دھیاں نو نال لئی اماں کربلا دا جنگل اسی تیریاں عزت آلیا دھیاں اجرکم علی اللہ میں 2 سطرہ اور مسائل دیا میں کوشش کرنی ہے جو ہر آنکھ دی عبادت ہو جائے گھر آئے فرمائے ماں دی جائی تیاری کرو سامان سفر بنے دیا پہیاں نلی دیا دیا میں پڑھ چھوڑے تو چھوڑ صرف سامان بنے دیا پہیاں یا اکھی نا انشاون دے بدل ہے یہ جوان بیٹھے نہیں تھے مجلس سے بہت سارے دوڑا مشاہدہ اسی میں اکھی نہ ڈٹھے کوئی جوان بیرون ملک جا رہے ہوئے نا جی اندیاں بھیڑا دے ہوں دے پردادارن پتہ ہوں دے سال بعد آوے سے 2 سال بعد والنا سی لیکن انہیں باوجود میں ڈٹھے بھیڑا الگ روندیاں ودیاں خصوصاً بھیڑا چھولیاں چاہ کے دعائیں بھیاں کریں دیا دیا جت بیر ہو رہی اتھائیں خیر علی دیاں دھیاں نہ رونیاں حسن اللہ دی قسم اوہ رونیاں زہرا دیاں دھیاں پھر جدا سامان سفر مکمل ہو گئے وہ تیاری جڑی مقتل دیاں کتابات مل دی سواریاں دروازے دے سامنے آئیاں اس زمانے دیاں سواریاں 2 قسم دے ہوں گے جوان گھوڑیاں تے سوار ہوں دے تے مستورات اٹھا تے سوار ہمیں نا جوان گھوڑیاں تے چڑھ دے ہیں مستورات نو سفر کرنا ہوئے ہاں اور اٹھا تے کیویں پلان محمل تے محملہ کو تو پردے تے پردے دے اندر باندیاں شریف زادیاں بس میں مسائب تے پڑھ چھوڑ 8 رجب دے ادھراتے دے جڑیاں سواریاں آئیاں وہ بہائیاں گئیاں اٹھان پلاناں محملان تے محملہ دے اندروں بہاونا دے بھراویاں میں دیکھ رہا ہر آنکھ پر نم ہو گئی کیوں ایک منظر رو آ رہے ہیں نا ہر مومن یہ 28 دی تیاری ایک اور تیاری یاد کرا اس واسطے جو 28 دے ادھراتے دے اٹھاتے پلاناں محملان پردیاں دے اندروں بہاونا دے بھراویاں پتران خدا گواہے یاران دا ڈھلتا تو باہر ہے صدقے اللہ دوڑیاں دیاں پردے سلامات اٹھو آئین جنہ تے پلان کوئی نہ جنہ تے محمل کوئی نہ سچ سننا چاہنا زہرا دیاں دے سرہ تے چادرہ کوئی نہ
سواروں یا لباس دے رنگ تبدیل آلیا دے وینا دے انغازی ویر بہن دازیاں نے ودی جھلے صدقے صدقے اللہ دوڑے پر دے سلام دی پھر آکھاں میں لکھ دفعہ آکھاں یاران دے ڈھلے دو پار چڑھا والا لے پھرا نائن پھرا وادے قاتل آئیں پتر نائن پتران دے قاتل آئیں بس مائیوں کو جاگ سکتا جدا سواروں یا لباس دے رنگ تبدیل آئیں آلیا دے وینا دے آئین غازی ویر بھیڑ دازیاں نے ودی جھلے اجرکم اللہ اٹھاوی دی آدھرات دلے کئینو اکبر سوار کی دائے کئینو غازی سوار کی ساریاں بیبیاں سوار ہو گئیاں آخر ایک بلند عظمت بیبیاں یہ اور اس علاقے دے شریف ہو جان دے ہو کون بیبیاں علی دی وڈی دھی اور زینب علی آئے جدا بیبیاں یہ سارے ہاشمی دوڑ پڑے کدائیوں اکبر آئے کدائیوں غازی آئے حسین تو کرسی چھٹ گئی ہے آدم چڑھاؤ میرے آدھی بھائی وال بھین سارے ہاشمی دوڑ آئے سارے ہاشمی انوادہ دکھائے علی دی دھی دے قدم رک گئے بی بی آدھی آئی میں سارے آدھی شکر گزارا آجا جاوی دی آدھرا دل سارے آئے ہو مگر میری حسرت میں نو چڑھاوے جائیں یہرد ڈھل دے دوبار کر بنا سوار کر دے حقل بار کے آدھی آئی سجاد بھجا پھیلو سار اجرکم اللہ شالا جوانی آمان بس موقعی میری بڑھائی سواریاں علی دیاں دھیاں محملات سواریاں اٹھاوی دی ادرات جڑے ہاشمی جوان آئیں وہ گھوڑیاں تے سوار آئیں درمیان چلی دیاں دھیاں تے محمل آئیں سجیو کھبیو ہاشمی جوانا دے گھوڑے کہیں پاسے و اکبرہ کہیں پاسے و غازیہ سن لیا اتنات عبادت کر لے سے اللہ گوائے جتو راہ نکھر دے آئین عباس گھوڑا بھجا دیا آونا لے ہر مسافر نو روکے آکے آئے راہ بدل چھا اس راہ تو علی دیا دیا دا کافلہ اجرکم اللہ کئی میل گھوڑا دوڑا گیا آونا لے مسافر نو روکے آکے راہ بدل چھا اس راہ تو زینب عالیہ دا کافلہ دا پیئے درد مندو مسجد شجرائیے حسین مولا فرمائے غازی کافلہ رو مولا کیوں روکا فرمائے دائیں میرے آندے آدائیں میری بھیڑا دی فارت ہوئی میری دھیاں دی فارت ہوئی مولا کنوئے دے وادر میں نانے نو چھیکڑی سلام کر اللہ گوائے ہن نانے دی قبر دیا ہے نانے دی قبر روحانا لگے آدھے این مسافر بدر دا چھیکڑی سلام ہر کوئی والا سیا میں وال کے کوئی نہیں آوڑا غریب بدر دا آخری سلام پروردگار ساری سے باجت